إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ذی قدر سامعین، دوجھا سپارہ سورۃ البقرہ آیت نمبر 243 دی تلاوت تساں حضرات دی خدمت دے اندر کرن دا شرف نصیب ہویا ہے۔ این آیت مبارکہ دے تحت دو چیزاں قرآن مجید دی مختلف آیات بینات دی روشنی دے اندر دیکھنیاں۔ ایک عارضی موت ہوندی ہے تے ایک عارضی زندگی ہوندی ہے۔ انہاں دو لفظاں دے اتے قرآن دی روشنی چ اج اساں بحث کرنی ہے۔ اے جری دنیا دے اندر اللہ کریم نے ساکو زندگی عطا فرمائیے، اگرچہ اے زندگی بھی عارضی ہے، کہیں انسان بھی این دنیا دے اندر این دنیاوی زندگی دے نال ہمیشہ ہمیشہ واسطے نہیں رہنا، تے جیرے ویلے این دنیا دی زندگی دے پورے ہومن دا اللہ کریم نے فیصلہ فرما دیتا تے آ گئی موت۔ جیرے ویلے دنیا دی زندگی ختم ہومن تو بعد حقیقی موت آ گئی، وقت حقیقی زندگی اگر نصیب تھیونی ہے تا قیامت دے موقع تے قیامت تو پہلے حقیقی زندگی نصیب نہیں ہونی۔ انہاں لفظاں تو بعد اے عرض کرنا چاہنا کہ اے جیری ساڈی دنیا دی زندگی ہے، این دنیا دی زندگی دے اندر اصل موت پہلے عارضی طور تے موت آ سکتی ہے۔ اصل موت تا جس ویلے اللہ لکھی ہے نا وہ تا آمنی ہے، کوئی نہیں بچ سکتا، لیکن اصل موت دے آمن تو پہلے این دنیا دی زندگی دے اندر عارضی طور تے بھی موت آ سکتی ہے۔ تے جیرے ویلے اے دنیا دی زندگی ختم تھی گئی، اصل موت آ گئی بندے دے اتے، جیرے ویلے عمرہ پوری ہو گئی، تا اصل موت آمن تو بعد اصل زندگی تا ملنی ہے قیامت والے دی، لیکن قیامت والی دیوار تو پہلے موت تو بعد عارضی طور تے زندگی بھی آ سکتی ہے۔ خلاصہ کے نکلا کہ عارضی موت بھی آ سکتی ہے تے عارضی زندگی بھی مل سکتی ہے۔ این دنیا دی زندگی دے اندر عارضی طور تے موت بھی آ سکتی ہے اصل موت تو پہلے، تے جیرے ویلے اصل موت آ گئی تا قیامت والی ہار علی اصل زندگی تو پہلے عارضی طور تے زندگی بھی اللہ کریم دے سکتا ہے۔ ہن انہاں دو لفظاں نو قرآن دی مختلف آیات دی روشنی دے اندر اسا دیکھنا ہے۔ لکھا ہے جی مانا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم أَلَمْ تَرَ إِلَى الَّذِينَ خَرَجُوا مِنْ دِيَارِهِمْ، کیا نہیں ڈٹھا تے میرے پیارے پیغمبر، کیا نہیں توجہ کی تے میرے پیارے پیغمبر، اے مخاطب تے نہیں ڈٹھا، نہیں توجہ کی تی إِلَى الَّذِينَ طرف انہاں لوگاں دے خَرَجُوا مِنْ دِيَارِهِمْ جیرے نکل پے کولو اپنے گھراں دے، اپنے گھراں نو چھوڑ کے تے نکل پے۔ اللہ انہاں دی تعداد کتنی آئی؟ فرمایا وہم الوف، دراہا لے کے کئی ہزارن، ایک ہزار نہیں، الوف کئی ہزار۔ مفسرین کرام لکھ دیں جو 70,000 بندہ گھراں نو چھوڑ کے تے نکل گیا۔ اللہ کریم گھر دے چھوڑن دا تا کوئی نہ کوئی مقصد ہوندا ہے، ایویں تا بندہ گھر نو نہیں چھڑیندا ہوندا،
کہ کم کار نال گھر نو چھوڑنا پوندا ہے، کوئی مطلب تے مقصد ہوئے گھر نو چھوڑنا پوندا ہے۔ پروردگارا ایک بندہ نکلدا تا خیر ہی، دو چار نکل پوندے تا خیر ہی، ہزاراں بندہ دے نکلن دی وجہ کے ای ربا فرمایا ہزار الموت، موت دے ڈر دی وجہ تو گھراں نو چھوڑ کے تے نکل گئے۔ کمال ہے، ہن دو قول کیتے گئے، اللہ کریم دے پیغمبر نے حکم دیتا ہے او میری قوم چلو چلو اللہ کریم دے رستے دے اندر جہاد کرنا ہے، کافراں دے نال لڑائی کرنی ہے۔ انہاں کا توبہ توبہ ساڈے کول تے لڑائی نہیں تھی دی، جے کر اساں مارے گئے پچھو بچے ساڈے یتیم ہوئے سن، عورتاں ساڈیاں بیوہ ہوئے سن، مال و اسباب دا کے بنسی، اساں تا نہیں نکل دے لڑائی کرن واسطے نہیں، جے کر اتھا راونا نے حکم تو کو مننا پوسی، انہاں کا اساں مڈو شہر دے اندر راندھے ہی کوئی نہیں، نہ تا شہر دے اندر راسوں تے نہ اللہ کریم دا پیغمبر حکم دے سی، گھراں نو چھوڑ کے تے پہاڑاں والے پاسے نکل گئے۔ یا دوجا قول کیتا گیا ہے کہ طاعون دی بیماری پھیل گئی ہے شہر دے اندر، انہاں کا طاعون دی بیماری تو بچن واسطے شہر چھوڑ دینا چاہیے، پہاڑاں دے اندر نکل گئے، متا طاعون دی لپیٹ وچ اساں وی آ ونجوں۔ جیرے ویلے 70,000 بندہ موت دے ڈر کول شہر نو چھوڑ کے تے پہاڑاں دے اندر نکل گیا، فقال لهم اللہ، پس فرمایا اللہ کریم نے انہاں واسطے موتو مر ونجو، اللہ کریم دی طرفوں موت دا حکم آ گیا۔ 70,000 بندہ تے پہاڑاں دی چوٹیاں دے اتے موت آ گئی، پہاڑاں دی غاراں دے اندر موت آ گئی۔ اللہ کریم نے قانون سمجھایا بندہ جی میں گھر دے اندر موت تو نہیں بچ سکدا، اگر میں اللہ کریم موت باہر لکھیے تا باہر بھی موت کو نہیں بچ سکدا۔ او میاں سفری ہویو اتے سفری ونجڑائی، کر سفر دا تیار سمانے، کر تیاری سفراں دی ونج سمڑائی مسافر خانے، او بن ٹکٹاں گڈی مول نہ چڑھے، گڈی ونجڑائی دیس بگانے، بن ٹکٹاں گڈی مول نہ چڑھے، گڈی ونجڑائی دیس بگانے، ہر سٹیشن تے عاجز ہو سے گل سمجھیں سولانے۔ اللہ کریم نے قانون سمجھایا کہ موت کو دنیا دے اندر کوئی انسان بھی نہیں بچ سکتا۔ رب کائنات نے قرآن پاک فرمایا اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ، باویں تساں بند کلاں دے اندر کیوں نہ وڑ ونجو، پتھر دے بنے ہوئے مکان بھی کیوں نہ ہون، لیکن اگر موت دا فیصلہ آ گیا تا پتھراں دے بنے ہوئے مضبوط مکان بھی موت کولوں نہیں بچا سکدے۔ حضرت علی کرم اللہ وجہہ کول ایک بندے نے سوال کیتا ہے در کرار، اے تمہیں کو دسو اگر شیشے دا بنا ہویا بند کمرہ ہوئے تے بندے نو اندر ڈھک دیتا ونجے، روشن دان بھی موجود کوئی نہیں، دروازے بھی موجود کوئی نہیں، کھڑکیاں بھی موجود کوئی نہیں، شیشے والے بند کمرے دے اندر ڈھکے ہوئے بندے نو رزق کتھوں آسی؟ تے بندے نے تا اے سمجھ کے سوال کیتا ہی کہ سوال اے جیاں ڈاڈھا پیا کرے نا، جیرے ویلے ویلک بھی نہ ہوئے رستہ بھی نہ ہوئے رزق کتھوں آ سکدا ہے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا او بندہ خدا دا تیرا تا خیال ہو سی حضرت رسول کریم دا داماد لا جواب ہوئے سی کوئی نہ شیشے دا بند کمرہ تے اندر بندہ ڈھکا ہویا، پوچھ دیں جو رزق کیرے رستے کو لاسی؟ شیشے دے کمرے دے اندر اون پاسو رزق آسی جیرے پاسو موت بندے تے آسی۔ جیویں شیشے دا بند کمرہ موت نو نہیں روک سکدا، ایویں شیشے دا بند کمرہ اللہ دی طرف آئے ہوئے رزق نو بھی نہیں روک سکدا۔ خیر اللہ کریم فرماندا ہے نکل گئے ہزاراں بندے، ہزار الموت، موت دے ڈر دی وجہ تو، پس فرمایا انہاں واسطے اللہ کریم نے مر ونجو سارا تے موت آ گئی۔ 70,000 بندے دی لاش پئی ہوئی ہے، اللہ کریم دی حکمت پیغمبر دا جو گزر تھیا اسے پاسوں
دیکھ دن جو 70,000 بندے دی لاش پئی ہوئی ہے، پروردگارا اے کیڑے جرم دے اندر مارے گئے نا، چلو ایک دو بندہ ہوندا تا خیر ہی، ہزاراں لاشاں پئیاں اللہ فرمایا جہاد دے ڈر دی وجہ تو نکل گئے نہیں، یا تعاون دی بیماری دے خطرے کو گھراں نو چھوڑ دتا نے۔ اللہ دے پیغمبر دعا کیتی، اللہ میں دعا کرے نا انہاں نو جیندا چا کر، اللہ کریم پیغمبر دی دعا قبول چا فرمائی۔ اللہ فرماتا ہے ثم احیاہم، پیچھے جیندا چا کیتا اللہ کریم نے انہاں ساریاں نو۔ ان اللہ لذو فضل علی الناس، بے شک اللہ کریم البتہ فضل والے لوگاں دے اوتے، اللہ تا لوگاں تے فضل و رحمت دیاں بارشاں کریندا رہندا ہے، لیکن لیکن اکثر الناس لا یشکرون، لیکن اکثر لوگ اللہ کریم دا شکر ادا نہیں کریں دے۔ او میاں موت دیون تو بعد وقت دوبارہ زندہ کر دیونا تے نیک عملہ دی توفیق دے دیونا، اے بھی اللہ کریم دا فضل ہے، لیکن لوگ شکر نہیں کریں دے ہوندے۔ اے جڑے 70,000 بندے تے موت ہے، اے عارضی موت ہے۔ اصل جڑی گل میں سمجھاونا چاہنا، 70,000 بندہ جرا مر گیا پہاڑاں دے اندر، اے عارضی موت ہے۔ اصل موت اللہ جری لکھی ہے سو لکھی ہے۔ اصل موت دے آمن تو پہلے اللہ کریم نے عارضی طور تے انہاں نو موت چا دتی ہے۔ تا قرآن پاک جو نقطہ کیرا معلوم تھیا کہ اصل موت دے آمن تو پہلے عارضی موت بھی آ سکدی ہے۔ عارضی موت تو بعد جیندے تھے، لیکن کہیں سوال جواب دا ذکر کوئی نہیں۔ اے الفاظ قابل غور، عارضی موت تو بعد اللہ کریم نے 70,000 بندہ نو جیندا کیتا ہے، لیکن کہیں سوال جواب دا ذکر کوئی نہیں۔ اچھا دوجا مقام کھولو سورۃ البقرہ، اللہ کریم فرماندے پہلے سپارے دے اندر صفحہ نمبر 9 دوجی 70 آیت نمبر 55، وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نُّؤْمِنَ لَكَ حَتَّىٰ نَرَى اللَّهَ جَهْرَةً فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ وَأَنتُمْ تَنظُرُونَ ثُمَّ بَعَثْنَاكُم مِّن بَعْدِ مَوْتِكُمْ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ اے دوجا واقعہ آ گیا نے، حضرت موسیٰ علیہ السلام جڑے ویلے طور پہاڑ تے پہنچے، اللہ کریم فرمایا آ میرے پیارے کلیم، میں اللہ کریم تینوں تورات دیاں تختیاں عطا فرماواں۔ حضرت موسیٰ علیہ السلام تورات گھنن واسطے ٹرے وے نن، اللہ کریم نے قرآن پاک دے اندر منظر بیان کیتا ہے۔ دیکھو نا جی آیت نمبر 51 پچھلے صفحے دے اوتے، وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ 40 لَيْلَةً، جس ویلے وعدہ کیتا سا موسیٰ علیہ السلام تو 40 راتاں دا، میرا پیغمبر 40 راتاں واسطے آ، میں اللہ کریم دی عبادت کر، میں تینوں تورات عطا فرماواں۔ حضرت موسیٰ علیہ السلام ٹر گئے تے جڑے ویلے تورات گھن کے اللہ کریم دی کتاب پیش کیتی، وہ آکھن لگے کوئی نہ اسا او تونی نہ منے سوں جے تونی اللہ کریم آپ سا کو نہ آکھے جو واقعی میں تورات موسیٰ علیہ السلام کو دیتی ہے، نہ منے دے سا۔ اے الفاظ قابل غور، حضرت موسیٰ علیہ السلام طور پہاڑ تے گئے، کلیم تے حبیب دا فرق کرن لگا۔ حضرت موسیٰ کلیم اللہ تے ساڈے امام الانبیاء حبیب اللہ انہاں دا فرق کرن لگا۔ او میاں تھے جو لینے گئے خود کلیم خدا، فرق یہ ہے کلیم اور محبوب میں، تھے جو لینے گئے خود کلیم خدا، فرق یہ ہے کلیم اور محبوب میں۔ وہ کلام ان کا لینے گئے طور پر، ان کے گھر خود خدا کا کلام آ گیا۔ کیا عجیب فرق ہے۔ ذکر ساکی کوثر سے اے ہم نشیں، دل کو لذت و فرحان
کچھ ایسی ملی، ایسی تسنیم خود سامنے آ گئی، لپے جب بھی محمد کا نام آ گیا صلی اللہ علیہ وسلم۔ خیر حضرت موسیٰ علیہ السلام نو آکھن لگے اساں کوئی نہ منے دے یہ تو نہیں اللہ آپ سا کو نہ آکھے جو واقعی میں کتاب موسیٰ علیہ السلام نو دیتی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے بندے چا چنے آؤ میرے نال آؤ، اللہ کریم واقعی تانوں آپ جے کر آکھے جو میں کتاب دیتی ہے موسیٰ علیہ السلام نو منے سو کے کوئی نہ آکھے بالکل اسا من گنسوں۔ ہن دیکھو صفحہ کھولو نا جی 151 153 صفحہ 153 صفحہ سورۃ الاعراف نامہ سپارہ آیت نمبر 155 آخری 17 153 اس جگہ پہ ہاتھ رکھنا ہے جی 9 صفحے دے اوتے ہاتھ رکھنا ہے 153 صفحہ سورۃ الاعراف نامہ سپارہ وَاخْتَارَ مُوسَىٰ قَوْمَهُ 70 رَجُلًا لِمِيقَاتِنَا آخری 17 قوم جڑے ویلے آکھن لگی نہ منے دے جے تونی اللہ سا کو آپ نہ آکھے وَاخْتَارَ اتے چن گھدا موسیٰ علیہ السلام نے قومہ اپنی قوم دے وچوں 70 رَجُلًا 70 بنداں نو 70 جنے چن گھدے حضرت موسیٰ علیہ السلام نے لِمِيقَاتِنَا ساڈی ملاقات تے ٹر پے جیرے ویلے پہنچے تور پہاڑ دے اتے اللہ کریم دی طرفوں آواز آئی واقعی میں کتاب دیتی ہے حضرت موسیٰ علیہ السلام نو من گھنو آکھن لگے نا اسا تا کوئی نہ منے دے کہ پتا اے جڑی آوازاں دی پئی ہے کوئی جن پیا بولیندا ہوے اللہ دل شالا سخت نہ تھی کہ پتا کوئی جن پیا بلیندا ہوئے۔ ہن لکھا ہے صفحہ نمبر 9 اتنے ہاتھ رکھنا ہے صفحہ نمبر 9 وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ جس ویلے آکھا تساں اے موسیٰ علیہ الصلوۃ والسلام لن نؤمن لک ہرگز ایمان نہ گھننا سو اساں تیرے واسطے اساں ہرگز کوئی نہیں مننا حتی نر اللہ یہاں تک کہ دیکھ گھنو اساں اللہ کریم نو جہرتاً سامنے اللہ سا کو سامنے دکھا اللہ آپ سا کو آن کے آکھے جو واقعی میں کتاب دیتی ہے تا سا کو یقین آسی انہیں یقین نہیں آمنا اللہ اتنا ڈبل سوال وَاخَذَتْكُمُ الصَّاعِقَةُ وَأَنْتُمْ تَنْظُرُونَ پس پکڑ گدا تو کو بجلی نے کرکار نے ترا حالے کہ تسا دیکھ دے بھی پے ہوے اللہ دی طرفوں ایک بجلی چمکی اتوں بجلی چمکی تے کرکار آیا تلو زلزلہ آیا صفحہ لکھا ہے 153 فلما اخذتهم الرجفة پس جب کہ پکڑ گدا انہاں کو زلزلے نے تلو زلزلہ آیا اتو بجلی چمکی تے کرکار آیا اللہ کریم نے ساریاں نو کولے کباب کر دیتا حضرت موسیٰ علیہ السلام بھی بے ہوش ہو گئے میں گمان عرض کرے نا جیرے ویلے موسیٰ علیہ السلام نو ہوش آئے ایک دن جو 70 بندہ برباد ہویا پیا عرض کرے نن پروردگارا جے کر میں 70 بندہ مار کے تے پیچھو ون کھڑو تو اپنی قوم دے کول اگے تک قوم نہیں منے دی آدھی آئی کتاب اللہ دی کوئی نہیں اسا نہیں منے دے میں 70 بندے تصدیق واسطے نال گھن کے آیا اللہ جے کر 70 بندے مار کے ون کھڑوتا تا ساری قوم آکھنے کوڑے معاذ اللہ میں دعا کرے نا انہاں کو جیندہ جا کر تا کم از کم میری گواہی تو ون کے دے سن اللہ فرما دے ثم باسناکم صفحہ نمبر 9 ثم باسناکم پیچھے اٹھایا میں اللہ کریم نے تو کو من بعد موتکم کول بعد تواڈی موت نے من تو بعد اللہ کریم نے 70 بندہ نو جیندا چا کیتا لعلکم تشکرون تاکہ تساں شکر گزار بندے بن ونجو 70 بندہ جیندا ہویا حضرت موسیٰ علیہ السلام نے نال لایا ہن صفحہ 153 لکھا ہے فلما اخذتهم الرجفہ پس جب کہ پکڑ گدا انہاں کو زلزلے نے قال رب حضرت موسیٰ علیہ السلام مرد کی تھی اے میرا پروردگارا لو شیطا جے کر تو چاہندا اہلکتہم من قبلو ہلاک کر دیندا انہاں نو اس تو پہلے اللہ کریم طور پہاڑ دے اوتے موئے پینی جے کر تو چاہندا تا پہلے بھی مار سکدا میں اللہ تو انہاں نو بھی ہلاک کر سکدا میں بھائی آیا تے مینوں بھی موت دے سکدا میں اتہلے کو نا بما فعل السفہاء منا کیا تو ہلاک کرے نے سانو بوجہ اس دے جو کیتے بے وقوفاں نے ساڈے وچوں اللہ بے وقوفن جنہ یہ سوال کیتا ہے جو اللہ سامنے آوے تا سا کوئی اعتبار آسی میں اعتبار نہیں آندا اللہ انہا جو کملی کڈھی ہے اللہ انہا جو چبل پنا کیتا ہے اللہ انہا جو کملے کیتا ہے مہربانی فرما
فرما زندہ کرو انہی الا فتنہ تو کو نہیں ہے مگر تیری ازمائش ہو اللہ تیری ازمائش مہربانی چا کر حضرت موسیٰ دعا کی تھی اللہ کریم نے 70 بندہ نو جیندہ چا کیتا ہے 70 بندے جیندے ہوئے حضرت موسیٰ علیہ السلام نال لا کے آ گئے ہن تا قوم دے سامنے گواہی دیو جو واقعی اللہ دی کتاب ہے کہ کوئی نہ آکھن لگے جی بالکل ٹھیک ہے واقعی اللہ دی کتاب ہے لیکن ساڈے کول عمل نہیں تھی سگنا شریعت بادشاہ وڈی اوکھی ہے ساڈے کول عمل نہیں تھی سگنا اللہ کریم نے کہ کیتا رفعنا فوقکم الطور اللہ کا پاک نے طور پہاڑ کچایا اڑا کے انہاں دے سراں دے اوتے گھنایا منے دے او کہ کوئی نہ سجدے دے وچ ڈھے پے آدھے منے دے اتو تے ڈے دے وی ہن جو ڈھاندا تا نہیں پیا منے دیں زبردستی کر کے منوایا گیا ہے اچھا پہلا واقعہ بھی سنا نے جو 70,000 بندہ پہاڑ والا جیندا ہویا انہاں تے بھی عارضی طور تے موت آئی تے جڑے 70 بندے جیندے ہو انہاں تے بھی عارضی طور تے موت آئی جڑی اصل موت آئی او تا بعد وچ آونی آئی عارضی موت تو بعد اللہ کریم نے وقت جیندا چا کیتا ہے لیکن کہ سوال جواب دا ذکر کوئی نہیں ایویں نا سوال جواب دا ذکر اچھا جی کھولو جی پہلا سپارہ اے جی آونیو 11 صفحہ نمبر 11 صفحہ وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ ہن تیجا واقعہ آ گیا نے حضرت موسیٰ علیہ السلام دی قوم دے اندر ایک بندہ قتل تھی گیا تے قاتل دا پتہ کوئی نہیں لگدا جو قتل کہیں کیتا ہے ایک دوجے دے اوتے الزام لاون لگ گئے ایک کہ یار تیرے نال متا تے قتل کی وہ تیرے نال فلانی دیوار جھیڑا تھی اس متا تے مار سٹا ہوئے تیجا کے نانا متا تے پھڑکا سٹا ہوئے تہاڈا جو آپس جرولا تھیا اللہ نے قرآن وچ منظر بیان کیتا ہے وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا جس ویلے قتل کر بیٹھے تساں ایک آدمی نو فَدَّارَأْتُمْ فِيهَا پس ایک دوجے دے اوتے الزام دھرن لگ گئے تساں او مقتول دے بارے وچ ایک کہ تو کاتے لے دوجا کہ تو کاتے لے پتہ نہیں پیا لگدا اللہ فرما دے واللہ مخرج ما کنتم تکتمون اتے اللہ کریم کڈھن والا ہے جو تساں لکیندے پیا وے انہاں دی مرضی ہے ایک دوجے تے الزام لے سوں قاتل دا پتہ نہ لگ سی لک ویسی معاملہ دب ویسی معاملہ لیکن اللہ کریم دی مرضی ہے میں قاتل نو ظاہر کر کے راونا ہے اصل وچ بھتریجے نے قتل کر سٹا یا اپنے چاچے نو تے چاچا ہی اوترا اولاد شلاد کوئی نسلہ والا دئی تے بھتریجے دا خیال ہے جے تو نہیں چاچا جیندا رہیا تے مال تو میں کو مل نہیں سکنا چاچا مر گیا تے ہر شے میرے قبضے دے اندر آوے سی اپنے چاچے نو ولا کے ایک قلعے دے کول گھن گیا اتھا مار سٹائی سو ول حال پاڑی تس پتہ نہیں چاچا مارا گیا قاتل کون ہے 40 سال تو نہیں مقتول پیا رہیا تے قاتل دا پتہ لگدا کوئی نہیں مفسرین کرام لکھے 40 سال نہیں پتہ لگدا الزام لگدا پیا ہن اللہ کریم فرمایا حضرت موسیٰ علیہ السلام نو میرا پیغمبر انہاں دا تا خیال ہے کہ معاملہ چھپ ونجے تے میں اللہ کریم ظاہر کر کے راساں فقل نضربوہ ببعضھا پس فرمایا اساں اضربوہ مارو تساں اس نو ببعضھا نال بعض حصے اس دے کیویں اے جڑی لاش پئی ہوئی ہے ہتھاں نو آپس وچ ٹکرا دیو یا پیراں نو آپس وچ ٹکرا دیو یا ایندے ہتھ نو وجود نال ٹکرا دیو یا کھبے ہاتھ نو آپس وچ ٹکرا دیو رئیس المفسرین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ دی تحقیق بیٹھا عرض کرے نا مقتول نو آپس وچ ٹکرا دیو ایویں جیندا تھی ویسی اپنے قاتل دا نا چا دسے سی جڑے ویلے مقتول نو آپس وچ ٹکرایا گیا پیراں نو ٹکرایا گیا یا ہتھاں نو ٹکرایا گیا یا ہتھاں نو وجود نال ٹکرایا گیا او بندہ جیندا تھی گیا اپنے قاتل دا نا دس جو بھتریجے نے قتل کیتا تے وقت مر گیا سمجھے ہوں نکتہ اپنے قاتل دا نا دسس وقت موت آ گئی ہے اللہ کریم نے نکتہ سمجھایا ہے کہ اے جرا مقتول ہے ایندے تے اصل موت آ چکی ہے تے اصل موت تو بعد عارضی طور تے زندگی آ سکتی ہے یہ عارضی زندگی آئی پہلے تا دو مثالاں تو اگوں دکھائیاں قرآن وچوں 70,000 بندہ جڑا جیندا ہویا ہے انہاں تے عارضی موت آئی حضرت موسیٰ علیہ السلام نال جڑے 70 بندے گئے ان
دستت قاتل دا تے رد مر گیا. اللہ فرماتا ہے کذالک یحیی اللہ الموتى ایویں طرح اللہ کریم جیدا کرے سی. توجہ قرآن دے لفظ لکھا ہے جی, لفظ لکھا ہے قرآن دے کذالک یحیی اللہ ایویں جیدا کرے سی اللہ کریم الموتى مرداں نو. ایویں جیندا کرے سی اللہ جیویں ایکو اپنی قدرت نال جیندا کیتا ایویں اپنی قدرت دے نال جیندا کرے سی اللہ کریم الموتى. کہکوں اللہ کہکوں جیندا کرے سی قرآن دے لفظ نے. اگر تساں گواہی دے سو تو فرشتے قلم بند کرے سن دہاڑے قیامت دے یہ الفاظ دلیل دے طور تے پیش تھیون. ہن قرآن دے لفظ کہہ رہے ہیں اسی طرح زندہ کرے سی اللہ کریم. تے اگر قبراں دے وچ پہلے جیندے پین تے جیندا کو جیندا کرن دی لوڑ ہے. جنہ لوگوں کا یہ عقیدہ ہے کہ قبراں دے اندر موئے قیامت تو پہلے جیندے پین وہ قرآن دی آیت دے منکر ہیں. اگر قبر دے اندر ای وجود نال ہن مردہ زندہ ہے ود قیامت علی کیسے جیندی سی بس قیامت علی مر جیندے کرن دی تے لوڑ کو نہیں. قیامت دے دی مویا کو جیندا کیتا ویسی جیندا کو تا جیندا کرن دی لوڑ کو نہیں. نمبر 2 نقطہ جے کر موت تو بعد اے جڑا مقتول پیا ہائی تے ایندا رولا لگا ہویا ہے جو قاتل کون ہے تے کون نہیں ایک دوسرے تے الزام پہ لگدے ہن. جے موت تو بعد کوئی الوا سکدا ہوندا تا ایکو جیندے کرن دی لوڑ کو نہیں. حضرت موسی پوچھے نہ چاہتا سو یار تیرا قاتل کون ہے جیندے کرن دی لوڑ. اللہ نقطہ سمجھایا ہے کہ موت تو بعد اے وجود الوا سکدا. ہاں لکھا ہے قرآن دا نقطہ. ہاں اے قرآن نورانی شیشہ تے حقدارا بتلاوے جیرا اس دی مندا جاوے سدھا جنت جاوے. لوگ دن بادشاہ قبراں تے ساڈے نال آؤ اساں پاکو مویا نال گالی کروا دینے ہیں کشف قبور وان کے مویا نال گلاں باتاں. ہاں یہ کیویں حال تھیندا پئی اور کیویں گزارا تھیندا پئی قبر دے اوتے. جے موت تو بعد قبراں تے من کے بندہ الوا سکدا ہے گلاں باتاں کر سکدا ہے جو لوگ سارے نال اساں تہاڈیاں گالیاں کروا دیندے ہیں پر ای کو جیندے کرن دی کیڑی لوڑ آئی. ایتھے موسی پیغمبر پوچھے نہ چا دس قاتل کون ہے او دسیا چا اللہ کریم جیندا نہ کریا. نہ موت تو بعد اے وجود الوا سکدا نہیں. قرآن دا نقطہ ہے. ہاں کذالک یحیی اللہ الموتى انہیں جیندا کرے سی اللہ کریم جیندا کو. یہ من ہے جیندا کرے سی اللہ جیندا کو نا. کذالک یحیی اللہ الموتى انہیں جیندا کرے سی اللہ کریم مویا کو. ویریکم آیاتہ تے دکھے داراں دے تو کو اللہ کریم اپنی نشانیاں لعلکم تعقلون تاکہ تساں سوچو سمجھو. تو سنائیے لیکن سوال و جواب دا ذکر اتھا بھی کوئی نہیں تے سوال و جواب دا ذکر اتھا بھی کھلے ہوں جی. 3 سپارہ سورۃ البقرہ 3 سپارہ صفحہ نمبر 40 آیت نمبر 269. او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها قال انا یحیی هذه اللہ بعد موتها فاماتہ اللہ 100 عام ثم بعثہ. لکھا ہے جی حضرت عزیر علیہ السلام میں دے پین اپنے گدے دے اتنے سوار پانی تے روٹی بھی نال چاہیے ہوئی ہے. اللہ نے قرآن کے منظر بیان کیتا ہے او کالذی یا مثل اس بندے نے جڑا گزرا علا قریۃ تے ہی وسطی دے کولو گزرن حضرت عزیر علیہ السلام عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ تے باقی کافی سارے صحابہ کرام نے فرمایا ہے کہ مراد حضرت عزیر علیہ السلام اللہ دا پیغمبر مراد ہے. وہی خاویۃ علی عروشها او وسطی دا کہ رہا نہیں دراں نے کہ ڈٹھی پئی اپنے چھتاں دے اوتے بندے وچ رگڑے پین ویران ہوئی پئی وسطی دیواراں تلے ڈٹھیاں پئیاں بندے وچ سارے رگڑے پین. اللہ دے پیغمبر لے کھلوتے تے حیران ہو کے جملہ پہ بولین. اللہ کریم نے پیغمبر دا جملہ سانو سنا لیتا ہے. قال حضرت عزیر علیہ السلام عرض کی تھی انا یحیی هذه اللہ بعد موتها کہڑے طریقے دے نال جیندا کرے سی اس کو اللہ کریم بعد موتها دی موت بعد اللہ کریم کیڑی کیفیت نال جیندا کرے سی کہڑے طریقے نال. الفاظ میرے قابل غور ہیں. اے ننے آکھا اللہ دے پیغمبر
یہ جیندے تھی سے نا یہ نہیں آخا کیوں اے تو یقین نہیں پہ جیندہ تو ضرور تھی ہونا ہے کہڑے طریقے نال جیندے تھی سن انا یحیی کہڑی کیفیت تے طریقے دے نال جیندہ کرے سی اس کو اللہ کریم بعد موت یا اس دی موت تو بعد اللہ دے پیغمبر کو طریقے دا پتہ کوئی نہیں کہڑے طریقے نال ہی کو ویران تھی من تو بعد اللہ آباد کرے سی اللہ کریم نے کیا کیتا ہے فاماتہ اللہ پس موت چلی تھی اس پیغمبر کو اللہ کریم نے 100 عام 100 سال اج موت دا نہ چاہو نا اشاعت توحید و سنت والے لوگ دن توبہ پیغمبر واسطے موت دا لفظ استعمال نہیں کرنا چاہیے گستاخی ہو ویسی معاذ اللہ نہ موت نہ آکھا کرو انتقال ہو گیا ہے وصال ہو گیا ہے وفات ہو گئی ہے تے کئی تا بے وقوف دن برکا وٹا گئے سارے بازار ایک بندہ دے موت نہ کی کرو نا کہ برکا وٹا گئے واہ تے اللہ فرمایا فاماتہ اللہ پس موت چلی تھی اس پیغمبر کو اللہ کریم نے اگر موت دا لفظ گستاخی ہوندا تو اللہ کریم استعمال کدی نہ کرے فاماتہ اللہ موت دیتی رکھی اللہ کریم نے اس پیغمبر کو 100 عام 100 سال ثم بعثہ پیچھے جیندہ کر کے اٹھایا اس کو اللہ کریم نے اے عارضی موت آئی ایوی عارضی موت آئی اصل موت جی اللہ نے لکھی آئی بعد چاہنی آئی یہ تو 100 سال توڑی موت اللہ کریم دیتی عارضی موت آئی موت دے من تو بعد قال کم لبثت اللہ کریم نے فرمایا کتنا ٹھہرے میرا پیغمبر ڈٹھا نے سوال جواب آ گئے اور جتنیاں میں تو کو پہلے مثال سنائیں کہیں سوال جواب دا ذکر کوئی نہیں الفاظ میرے قابل غور دل دیاں تختیاں دے اوتے نقش کرے دل دیاں کھڑکیاں کھول کے سنے زندگی دا پتہ نہیں وفا کرے یا نہ کرے 70,000 بندہ جیندا ہوئے لیکن کوئی سوال جواب قرآن ذکر نہیں کیتا حضرت موسیٰ دا 70 صحابی جیندا ہوئے کہیں سوال جواب دا ذکر کوئی نہیں عارضی طور تے مقتول جیندا ہوئے کہیں سوال جواب دا ذکر کوئی نہیں لیکن اللہ دا پیغمبر جیندہ ہوئے سوال جواب دا اللہ نے ذکر شروع کر دیتا ہے راز کہہ رہے پہلے مانا سنو مت میں راز عرض کراں قال کم لبثت اللہ فرمایا کتنا ٹھہرے میرا پیغمبر حضرت عزیر علیہ السلام جواب دینے نا قال لبثت یوما او بعض یوما اللہ میں ٹھہرا ایک دیوار یا پوری دیوار بھی نہیں بندی کیوں جے ویلے اللہ کریم نے موت دیتی آئی اس ویلے دی ابرا کھڑوتا آئی تے جے ویلے اللہ نے جیندہ کر کے اٹھایا ہے تو دیگر دا ٹائم آئی آدھن اللہ پوری دیوار بھی نہیں بندی دیوار دا بھی تھوڑا حصہ بند ہے اللہ فرمایا نہ میرا پیغمبر کالا بل بل اضرابیا نہ میرا پیغمبر ایک دیوار بھی نہیں ادھی دیوار بھی نہیں لبثت 100 عام تو ٹھہرا رہی ہے 100 سال بس حل ہو گیا مسئلہ سند المحدثین شیخ التفسیر والحدیث حضرت مولانا قاضی شمس الدین رحمت اللہ تعالی علیہ میرے استاد دے استاد فرمینے ہونے ان لوگ اج رولا لگا ہوئے ہے کہ موئے سن دین کے کوئی نہ لیکن جنہ دا اے عقیدہ ہے کہ موئے سن دین مر کے انہاں بھی کوئی نہیں ڈٹھا ایویں نا تے جیرے آدن نہیں سن دے مر کے انہاں بھی نہیں ڈٹھا رولا کیویں مکے جیرے آدن سن دے مر کے انہاں بھی نہیں ڈٹھا جیرے آدن نہیں سن دے مر کے انہاں بھی نہیں ڈٹھا دنیا چ رولے نہیں ودن کہ اللہ دا پیغمبر 100 سال توڑی موت دے کے آیا ہے تے 100 سال موت نبھاون والا پیغمبر پہ یاد ہے جو موئے سن دے کوئی نہیں کہ دیکھو نا اللہ فرمایا بل لبثت 100 تو تا ٹھہرا میرا پیغمبر 100 سال ہن 100 سال دے اندر بڑے بڑے انقلاب ہیں اس زمانے دے اندر بدل بھی گجدے رہے پرندے بھی چہچہاں دے رہے زلزلے بھی آتے رہے بارشاں بھی تھی دیا رہیاں موسم بھی تبدیل تھی دے رہے رتاں بھی تبدیل تھی دیا رہیاں بڑے بڑے ہوا دے ساتھ انقلابات ہے لیکن 100 سال تو نہیں اللہ دے پیغمبر دا وجود زمین دے اتے پیا ہوئے ہے لیکن زمین دے اتے پہ ہوئے اللہ دے پیغمبر دے وجود نو دنیا دے حالات دا پتہ مسئلہ مک لگیا رولے گھتن دی کیری لوڑے اللہ فرمایا فانظر الی طعامک وشرابک لم یتسنى غور کرے ذرا قرآن دا نقطہ آیا نے فانظر بس دیکھ میرے پیغمبر الی طعامک طرف اپنے کھانے دے او کھانا کتھا گیا میرا پیغمبر وشرابک اپنے پیون دے او جڑا پیون دا پانی چاہیے وداں او کو بھی دے
کریم تے کو لوگاں واسطے نشانی بناونا ہا کینے کر کے نشانی بنایا تاکہ لوگاں کو مسئلے کا پتہ لگائیں پیغمبر دا وجود اتنے بھی کیوں موجود نہ ہوئے لیکن دنیا دے حالات دا پتہ میں نشانی بنایا. اچھا وانظر الی العظام اتے دیکھ طرف ہڈیاں دے او جڑا کھوتا ہی ہڈیاں ہویا پی ہے او ڈھیر لگا پی ہے کھوتے دی ہڈیاں دا کیف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال اعلم ان الله على كل شيء قدير. وانظر الى العظام اتے دیکھ طرف ہڈیاں دے کیف ننشزها کینے جنے نے اسا انہاں کو اللہ دے پیغمبر دیکھ دے گئے کھوتے دی ہڈیاں اللہ کریم کٹھیاں کرے دا گیا آپا دی جوڑ جڑ دے گئے اتے چمڑا چڑھ دا گیا ثم نكسوها پیچھے چڑے نے اسا اس دے اتے لحمن گوشت ہڈیاں ملن تو بعد اللہ کریم نے گوشت چاڑ نتا. ہن روٹی تے پانی خراب تھیون والی شے ہے الفاظ قابل غور قرآن دا نقطہ روٹی گجری وارا تو بعد خراب تھی میں دیے پانی پیا ہوا تک وہدا ہوندا ہے روٹی تے پانی خراب تھی من والیاں شیاں ہن لیکن جڑا کھوتا تے گدا ہے اے تا کھا پی کے بھی گزارا کر سکدا ہے چڑ چو کے بھی گزارا کر سکدا ہے لیکن اللہ کھڑکے کو مار دیتا. اللہ نے نقطہ سمجھایا روٹی تے پانی خراب تھی من والی چیز ہے میں اللہ کریم نے محفوظ چ رکھیے تے جیڑا کھڑکا بچ ونجن والا او کو اللہ کریم نے مار دیتا. اللہ نقطہ سمجھایا خراب تھیون والے کو بچاون والا بھی اللہ تے بچ ونجن والے کو مارن والا بھی وکھرے قرآن دے راستے عجائب. فلما تبین له پر جب کہ معاملہ واضح تھی گیا قال علم اللہ دے پیغمبر کا عالم یعنی یقین ہے میں کو عالم دا مانا میں جاننا میں کو پک ہو گیا ان اللہ علی کل شیء قدیر بے شک اللہ کریم تے ہر شے دے قدرت رکھن والا ہے. یقین تا اگے بھی میں رہائی کہ مویا کو جیندا کرے سی ہن اکھیاں نال دے گدم جو واقعی اللہ نے کھوتے دی ہڈیاں جوڑیاں ای گوشت تے چڑھایا تیار کیتا ہے. اگر اللہ کریم کھوتے نو زندہ کر سکدا ہے تا قیامت النوار مویا دیاں ہڈیاں جمع کر کے انہاں کو بھی جیندا کر سکدا. خیر 100 سال تو نہیں پیغمبر دا وجود پیاری ہے روٹی تے پانی نال پیاری ہے لیکن پیغمبر نے روٹی بھی نہیں کھادی تے پانی بھی نہیں پیتا. اللہ نے نقطہ سمجھایا قرآن وچ کہ موت تو بعد اے جڑا دنیا والا وجود ہے ایکو کھاون دی بھی لوڑ نہیں پوندی تے پیون دی بھی لوڑ نہیں پوندی. جے موت تو بعد دنیا دا وجود کھاندا ہوندا تا اللہ دے پیغمبر روٹی بھی کھا چھوڑے نا تے پانی بھی کھا چھوڑے نا. تے لوگ اگو رکھ بندن شیاں اکھے ارواح دے جو اے شے موئے تو پہنچ ویسی واہ ان کو کہڑی لوڑ ہے موت تو بعد اے وجود کھاندا پیندا نہیں. تا حدیث شریف وچ آیا اللہ کریم نے شہیداں دیاں روحاں کو بہشت برین وچ چھوڑ لیتا ہے اتاں کھاندیاں بھی ہن تے پیندیاں بھی ہن تے جڑے ویلے رات دا ٹائم ہوندا ہے اللہ دے عرش دے تلے آلنے بنے ہوئے تے اتاں آرام کرین روح نو بھی خوراک ملدی ہے غذا ملدی ہے جنت والا رزق ملدا ہے لیکن دنیا والا وجود موت تو بعد کھاندا پیندا نہیں ہوندا. اگر دنیا دا وجود موت تو بعد کھاندا پیندا تا پانی تے اے ٹکر ہجری وار بھی محفوظ نہ راویا. تے دوجا نقطہ اللہ نے اے سمجھایا جے موت تو بعد پیغمبر دا اے وجود جیندا ہوندا تا 100 سال تو بعد دوبارہ جیندا کرن دی لوڑ لوگاں دا تاکید ہے نا قبراں دے وچ جیندے ہوندے نے اے وجود پیغمبراں دے حالانکہ پیغمبر دا وجود زمین دے اوتے موجود ہے. موت تو بعد پیغمبر دا اے وجود جیندا ہوندا تا اللہ کریم 100 سال تو بعد جیندا نہ کریندا. اللہ نقطہ سمجھایا کہ موت تو بعد ای وجود تے جیندے ہون دا عقیدہ رکھنا سراسر قرآن دے خلاف ہے. آکھو نا جواب دے قرآن دا قرآن دی دلیل ہی پئی. اچھا اللہ کریم نے اور بھی نقطہ سمجھایا ہے 70 بندہ تے موت ہی کوئی سوال جواب کوئی نہیں 70,000 بندہ تے موت ہی عارضی کوئی سوال جواب کوئی نہیں. وہ جڑا مقتول جیندا ہویا لازے واسطے کوئی سوال جواب نہیں تے جیرے ویلے پیغمبر دا دور آیا ہے عارضی طور تے موت ہی اتھا سوال جواب کیوں ایک. اچھا اے ذہن وچ رکھا ہے تے دیکھو سورۃ کہف کھولو سورۃ الکہف 15واں سپارہ سورۃ الکہف 15واں سپارہ آیت نمبر 267 صفحہ 267
صفحہ نمبر 267 آیت نمبر 19، صفحہ نمبر 267 سورۃ الکہف 15واں سپارہ آیت نمبر 19، وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ۔ اچھا او تو میں موت دیا تمہیں مثالاں سنائی، ہوں ایک نیندر والی مثال بھی قرآن سنی منو، کیوں نیندر بھی تو موت دی بہن ہے۔ نبی علیہ السلام فرماندے نیندر موت دی بہن ہے، یہ بھی ایک قسم دی موت ہوندی ہے کہ بندے دا تعلق دنیا نال کافی حد تو نہیں ٹوٹا ہوا ہوندا ہے۔ 309 سال تو نہیں اللہ کریم نے 7 ولیاں کو سما دیتا ہے تے 309 سالاں تو بعد اٹھایا ہے۔ وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ، اے میں اللہ کریم دا کمال ہے، کاف نے بیان الکمال، میں اللہ دا کمال ہے۔ بَعَثْنَاهُمْ، اساں اٹھایا انہاں کو، لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ، تاکہ سوال جواب کرے نا آپس دے اندر۔ انہاں سوال و جواب شروع کر دیتے 7 ولیاں نے۔ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ، آکھن والے نے انہاں دے وچوں، کم لبثتم، کتنا ٹھہرے ہو تساں؟ قالوا لبثنا یوما او بعض یوم، آکھن لگے اساں ٹھہرے ہیں ایک دیوار یا دیوار دا بھی کچھ حصہ، کیوں جس ویلے اللہ نے سمایا آئی اس ویلے دی چڑا کھلوتا آئی تے جس ویلے اللہ نے اٹھایا تا دیگر دا ٹائم آئی شام دے نیڑے نیڑے، آکھن لگے پوری دیوار بھی نہیں بندی، دیوار دا بھی تھوڑا حصہ۔ اللہ فرما دینا اگلے صفحے تے آ ونجو، اگلے صفحے تے آیت نمبر 5، وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سِنِينَ وَازْدَادُوا تِسْعًا، آیت نمبر 5، وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ، اتے ٹھہرے ہو اپنی غار دے اندر 300 سِنِينَ 300 سال تے وَازْدَادُوا تِسْعًا، اتے زیادہ کیتا انہاں نو، یعنی 309 سال تو نہیں ستے رہے، لیکن ایک دوجے نو کھڑوتے آدھے یار ایک دیوار ستے ہو سوں یا پوری دیوار بھی نہیں بنتی، دیوار دا بھی تھوڑا حصہ۔ اللہ کریم نے 7 ولیاں کو جڑے ویلے اٹھایا، اتنا بھی سوال و جواب دا ذکر ہے۔ حضرت عزیر علیہ السلام نو اٹھایا، اتنا بھی سوال و جواب دا ذکر ہے۔ کیوں؟ راز کے رہے اس دے اندر تو اللہ نے راز سمجھایا ہے۔ حضرت عزیر علیہ السلام نو بھی موت تو بعد پتہ کوئی نہیں تے 309 سال تو نہیں جڑے ولی ستے رہے، انہاں کو بھی اپنے وجود دے حال دا پتہ کوئی نہیں، آدن ایک دیوار ستے ہو سوں یا پوری دیوار بھی نہیں بندی۔ اللہ نقطہ سمجھایا ہے، سوال جواب کی تھئی کوئی نہیں، ولیاں دا ذکر آوے تو سوال و جواب دا ذکر، نبی دا قصہ آوے تو سوال و جواب دا ذکر، کیونکہ لوگ پوجا کرے نے نبیاں ولیاں دی، عام دی تو کوئی پوجا نہیں کریں نا، عام مویا دی پوجا کوئی نہیں کریں دا۔ یہودی حضرت عزیر علیہ السلام دی پوجا کریں نیان، عیسائی حضرت عیسیٰ علیہ السلام دی پوجا کریں نین، تے مکے والے حضرت ابراہیم تے حضرت اسماعیل دی پوجا کریں نیان، حضرت نوح علیہ السلام دی قوم اے 5 بزرگاں دی پوجا کریں دی۔ لا تذرن آلہتکم ولا تذرن ودا ولا سواع ولا یغوث ویعوق ونسرا، 5 ولیاں دی پجاری آئی۔ اج بھی پوجا نبیاں تے ولیاں دی تھی دی پئی ہے، یا رسول اللہ دے نعرے لگدے پین، یا علی مدد دے نعرے لگدے پین، اج بھی عبادت نبیاں ولیاں دی تھی دی پئی ہے۔ اللہ سوال جواب بھی نبی تے ولی دے قصے دے اندر ذکر کیتا ہے تے نقطہ سمجھا ہے، موت آویں تے نبی نو پتہ کوئی نہیں، ندر آویں تے ولی نو پتہ، موت تو بعد پیغمبر نو اپنے وجود دے حال دا پتہ نہیں تا قبر تے آون والے دے حال دا کیویں پتہ لگ سکدا ہے؟ نیندر آویں ولی نو اپنے وجود دے حال دا پتہ کوئی نہیں تا موت تو بعد اللہ دے نیک بندے نو قبر تے آون والے دے حال دا کیویں پتہ لگ سکدا ہے؟ ہر قسم دے حال جانن والا اللہ جڑا نیندر تو بھی پاک ہے تے موت تو بھی۔ دیکھو نتیجہ سپارہ پہلا صفحہ، اللہ لا الہ الا الحی القیوم، اللہ کریم صفحہ نمبر 39 آیت نمبر 255، اللہ لا الہ الا اللہ، نہیں کوئی الہ سوائے اسی دے، یعنی اللہ ہی الہ ہے، اللہ کریم تو سوا الہ کوئی نہیں۔ کیوں؟ الحی جی دی ذات ہے، اندر تے موت نہیں آندی، کیوں جو اللہ تے جے کر موت آ گئی، موت آونی تا اپنے وجود دے حال دا پتہ نہیں ہوندا، اللہ تے موت آ گئی تا ساری کائنات دیاں خبراں کون رکھے سی، اللہ تے موت آ گئی تا روزیاں دا
انتظام کون کرے سی؟ اللہ تے موت آ گئی تا بیماراں دیاں بیماریاں کون دور کرے سی؟ اللہ تے موت آ گئی تا دکھیاں دے دکھ کون دور کرے سی؟ اللہ تے موت آ گئی حاجت منداں دیاں حاجتاں کون پوری کرے سی؟ نا، الحی او زندہ ذات ہے، القیوم خود بخود قائم ہومن والی ذات ہے تے ساری کائنات نو قائم رکھن والی ذات ہے۔ لا تاخذہ سنۃ ولا نوم، نہیں پکڑے دی اس کو نی اونگ اتے نہ ندر، یعنی اللہ کو اونگ بھی نہیں آتی، اللہ کو ندر بھی نہیں آتی۔ کیوں؟ جہدے تے ندر آونی او کو تا اپنے وجود دا بھی پتہ نہیں ہوندا، تے اللہ تے ندر آ گئی تا ساری کائنات دیاں خبراں کون رکھے سی؟ نا، اللہ موت تو بھی پاک، اللہ ندر تو بھی پاک۔ جہڑے ویلے موت تو پاک اللہ، ندر تو پاک اللہ، تا الہ بھی لا الہ الا اللہ۔ کیوں؟ اس واسطے کہ زندہ جو اللہ، اس واسطے کہ ندر تو پاک جو اللہ، اس واسطے کہ خود بخود قائم جو اللہ، تا لا الہ الا ہو، لا الہ الا ہو۔ راہ وفا میں بڑھتا جا، قرب کے سینے چڑھتا جا، راہ وفا میں بڑھتا جا، قرب کے سینے چڑھتا جا، شوق سے ہر دم پڑھتا جا، لا الہ الا اللہ، لا الہ آکھو لا الہ الا۔ کیوں؟ نبی علیہ الصلوۃ والسلام فرمائے من قال لا الہ الا اللہ دخل الجنہ، دخل الجنہ، دخل الجنہ، او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جیڑا بندہ دل دی صفائی نال چاہ کے لا الہ الا اللہ تا دخل الجنہ، دخل الجنہ۔ اسی واسطے عرضیاں کرے نا، راہ وفا میں بڑھتا جا، قرب کے سینے چڑھتا جا، شوق سے ہر دم بڑھتا جا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ تیری نفی تیرا اس بات، لا الہ نفی الا اللہ اس بات، تیری نفی تیرا اس بات، شیطان کے منہ پر ہے لات، شیطان کے منہ پر ہے لات، شیطان کی ہے یہی سزا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ جھوٹی دنیا سے منہ موڑ، رب سے اپنا رشتہ جوڑ، جھوٹی دنیا سے منہ موڑ، رب سے اپنا رشتہ جوڑ، کوئی نہیں ہے اس کے سوا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ حکم اسی کا اس کا راج، ہم سب ہیں اس کے محتاج، حکم اسی کا اس کا راج، ہم سب ہیں اس کے محتاج، ہو کوئی شاہ کے کوئی گدا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ جھوٹی دنیا سے منہ موڑ، رب سے اپنا رشتہ جوڑ، کوئی نہیں ہے اس کے سوا، لا الہ الا اللہ۔ غیروں سے تو مانگ نہ بھیگ، کوئی نہیں ہے اس کا شریک، وحدہ لا شریک اللہ، وحدہ۔ غیروں سے تو مانگنا بھی کوئی نہیں ہے اس کا شریک، تو منگتا ہے وہ داتا، لا الہ الا اللہ، تو منگتا ہے وہ داتا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ جو وہ چاہے سو ہی ہو، دکھ میں اس کے آگے رو، جو وہ چاہے سو ہی ہو، دکھ میں اس کے آگے رو، منت کرتا من پھیلا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ غور سے سن میرے بھائی، شرک ہے دوزخ کی کھائی، غور سے سن میرے بھائی، شرک ہے دوزخ کی کھائی، دروازہ ہے جنت کا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ گیلانی کیا ڈرنا ہے، آخر ایک دن مرنا ہے، گیلانی کیا ڈرنا ہے، آخر ایک دن مرنا ہے، کھل کر یہ پیغام سنا، لا الہ الا اللہ۔
وما مطلوب الواصلین فی الکون